عرض کی لجے پالا میری ماں بھی ٹر گئی میرا باپ بھی ٹر گیا ایک دن میں سمندر دے کنارے سیر پیا کردا سا اے موتی دا محل ویکھیا میں دے اندر چلا گیا او دن گیا اج دا آیا مینوں نہیں پتا میں زمین تے بسنا کہ آسمان سے بسنا اللہ دے نبی پھڑ کے سینے لا لیا فرمایا نوجوان بڑے نصیبہ والا ہے تینوں ماں بھی دعا بھی لگ گئی تینوں باپ دی دعا بھی لگ گئی اللہ نے تینوں تھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنات دا سردار بھی نہیں جا سکیا فرمایا سمندر دیاں کیاواں چ بسنا ہے دس تینوں کدے گوتا نہیں لگیا کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا رو کے کہن لگا نبی اللہ آپ ہی کہندے ہو ماپیاں دیاں دعاواں لگ گئیاں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں لگ جان اوتھے تے چڑھے پانی بھی لگ جاندے ماں تے باپ دی قدر پوچھنی تے کوئی رب دے قرآن کو پوچھے تے کوئی کملی والے کو پوچھے پڑھاں قرآن رب دے کلام دے وچوں جیڑا رب نے ماں تے باپ دیاں شاناں قرآن چ بیان کیتیاں نے بے مرشد نال میں کدے بولیا نہیں جیڑا مرشد والا نا تے جیڑا مرشد مولا علی ہے وہ بندہ بولے سبحان اللہ بہادر پوری تو ہو رہے نالے لنگر بنایا کہ نہیں کوئی بنایا جی کہندے نے جی بنایا او ہن تو سبحان اللہ بولو بھائی لنگر بنایا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو ہو جاتا ہے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلی آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدا کھائیے او دا ہی گائیے جدا کمائی تے پال دا ہے او ہاتھ نیمہ رکھے جدا لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میں قرآن مجید دیاں 4 آیات پڑھیاں ان چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو تھوتیاں والا جی کلاں اے جڑے بہادر پوری خاندان بیٹھا ہے انہوں نے اپنے والد دے ختم واسطے اتنا بڑا اہتمام کیتا منو بلایا تہانوں بلایا سچی دسو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کیا انہوں نے اپنے ابو تے احسان کیتا ہے دسو نہیں پھر رب قرآن چ کیوں کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے ابو تے احسان کر کیڑا احسان بیٹا شام نو کم تو آوے تے آ کے اپنی امی دے قدم دباوے تے کیا وہ بیٹا اپنی ماں تے احسان کر دے بیٹا آ کے تے اپنے ابو نو علاج کروا کے کہے کہ ابو جی آ جڑا میں تہاڈے تے پیسے خرچ کیتے نے میں تہاڈے تے احسان کیتا ہے ہرگز نہیں اولاد دا کدے ماپیاں تے کوئی احسان ہویا نہیں نا پر رب قرآن چ بار بار کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کر رہا اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے نا اے نبی پاک دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم نبی کریم دے چچا داد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان کو خیال آیا کہ مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی نا کہ میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے
اج میں کام تو گھر آیا تو میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں. تو حضور میں اپنی امی نو کندھے تے اٹھایا 6 میل پتھراں تے چل کے آیا. وہ گرم پتھر جنہاں دے تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے ایڈے گرم پتھر. 6 میل کندھیاں تے چک کے مائی نو آیا تے کندھیاں تے اٹھا کے ماں نو طواف کعبہ کروا رہا. مسئلہ یہ پوچھنا ہے رب دی قدرت دی نظر وچ اج میں ماں دا حق ادا کیتا کہ نہیں. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. فرمایا سن میرا فتویٰ. فرمایا تینوں جنم دے من لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سالنا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی وہ ایک بار دودھ پلان دا حق بھی ادا نہیں ہویا. تے پڑھے لکھے بیٹھے ہو جے انہاں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہوندا تے سارے احسان کون کرے. تے جے احسان ہوندا ہی نہیں تے پھر قرآن وچ رب کیوں کہندا وا بالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کر. او کیڑا احسان ہے جدا تقاضا رب قرآن وچ اولاد کو کردا ہے کہ ماں پہ تے احسان کرو. نوجوانوں دراصل قرآن وچ اللہ نے ایک اصول عطا فرمایا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان. انسان احسان دا غلام ہوندا ہے. کوئی احسان کرے تے ہوئے بندے دا پتر تو دا غلام بن جاندے. کہندا ہے نہ میرے تے احسان کیتا میں نسلاں نو دس کے جاواں گا کہ فلاں بندے دا میرے تے احسان ہے. اللہ فرماندا ہے اللہ تے رسول تو بعد سب تو بہتا احسان یا تیری ماں دا ہے تے یا تیرے باپ دا ہے. اللہ فرماتا ہے نہ تے احسان کریا کر. کیوں اینا تیرے تے احسان کیتے نے تے احسان کر کے فرمایا جتلائی نا کہ ابو جی میں تواڈی خدمت کیتی, ابو جی میں تواڈے قدم دبائے, ماں جی میں تواڈا علاج کرایا. فرمایا نا نا تو کوئی احسان تے نہیں نہ کیتا, تو تے انہاں دے احسان دا دے بدلہ پیا دینا ہے. نہ انہاں دے بدلے پورے ہونے تے نہ تیرا احسان ہونا. فرمایا احسان کری جا تے احسان بھولی جا. کیوں نہ انہاں دے تو احسانہ دے بدلے ادا کر سکنا ہے تے نہ تیرا ماں باپ دے سر تے کوئی احسان ہونا ہے. اس واسطے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کر تے انہاں دے بدلے عطا کریا کر. میری ملت دے نوجوانوں باپ کائنات دی ایک ایسی عظیم ہستی ہے, ایسی عظیم ہستی ہے. آ جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگائے نا اس باغ دا مالی تیرا باپ ہے. اس باغ دا مالی تیرا باپ ہے. اے بہادر پوریا خاندان بیٹھا ہے. انہاں دے اگوں ہزاراں تے لکھاں وارث بھی ہونا بچے چھوٹے. ہر بیٹا اپنی باپ دا وارث ہوندا ہے. میں پھر کہنے لگا ہر بیٹا اپنے باپ دا وارث ہوندا ہے. انہاں دے تے اگوں لکھاں وارث ہو جانا. پر یقین کر بندے دے اپنے لکھاں وارث بھی ہون پیو ٹر جاوے تو بندہ بے وارث ہو جاتا ہے. پیو ٹر جے بندہ بے وارث ہو جاتا ہے. اپنے لکھاں وارث بھی ابو ہون باپ دے جان نال بندہ بے وارث ہو جاتا ہے. ماں تے باپ دی قدر کچھ نہیں ہوئے تے اے عید آن والی ہے, اے عید آن والی ہے. عید والے دن ویکھو تواڈے سارے پنڈ نے نویں کپڑے پا کے عید منا دیا ہونا ہے. پر جنہاں دا کوئی ٹر گیا نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا, انہاں قبرستان جانا ہے. لوگاں عید منا دیا ہونا ہے تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے, کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے. او جنہاں نے عید والے دن قبرستان رونا ہے انہاں کولوں پوچھ ماں کی ہوندی, انہاں کولوں پوچھ باپ کی ہوندا ہے. آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں پہ مقید پیر مرن بیڑا بیلا باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مک جادا جے میلا. بھائی باپ مرے آئے, باپ مرے آئے اے محمد بخشاؤ اے مک جادا جے
लाओ। एक दिन अबू जाहल ने मेरे नबी दे मत्थे ते पत्थर मारे आओ, नबी करीम दा खून निकले आओ। कमली वाले रोंदे रोंदे काबे दे अंदर आ गए। काबे वाल वेख के कहन लगे, काबे वाले दुख मावां नूं सुनाई देने, दुख प्योवां नूं सुनाई देने। मेरी मां भी कोई नहीं, मेरा बाप भी कोई नहीं। आया इन्नमा अस्कू बसी व हुज़नी लल्लाह। अर्द की दी काबे वाले मैं तेनों दुखड़े सुनाने आया हूं। सारा दिन कमली वाले काबे च बैठ के रोंदे रहे। इधर शाम दा वेला चाचा मीर हमजा शिकार करके घर आए। नौकरानी खाना रख दी रोन लग पई। फरमाते ने रोनी क्यों है? कहन लगी काबे कोलों गुजरी सा, मुहम्मद कलियां बैठ के प्या रोंदा सी। चाचे ने पूछया क्यों रोंदा है? कहन लगी सुनिया अबू जाहल ने मारे आए, चाचे दा खून खोलिया। जाके अबू जाहल दे सिर च कमान मारी, ओदा सिर फाड़ के काबे दे अंदर आ गई। कमली वाले ने फड़ के सीने न लाया। कहन लगे भतीजिया चुप कर जा, मैं तेरा बदला ले आया। रावी लिखदा मेरे नबी चाचे दे बाजू छुड़ावा दिते। फरमाया छड़ दे, मेरा कोई चाचा नहीं, अज मेरा कोई पापा नहीं। अज कदे मां जिंदा आंदी कलिया नुकरा च बैठ ना रोंदा। अज कदे बाप जिंदा आंदा लोग यतीम समझ के ना मोर दे। पर अज मां भी कोई नहीं, अज मेरा बाप भी कोई नहीं। बाप मरे ते मुहम्मद बसाओ, ये मुक जांदा जे मेला। बागा दे विच हरियल तोता फिर डाली डाली किन्ना बागां दे आए मर जान माली। जिन्ना बागां दे मर जान माली, फिर रबे ताबाली। भाई जिन्ना बागां दे आए मर जान माली, फिर रबे ताबाली। वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मां नूं ते जो शाना दित्तियां ओ शाना दित्तियां जी। पर जदों आई ना बाबे दी वारी, मैनूं पता है अबू वारी तुसीं सुभान अल्लाह जरा घट बोलदे हो, मां वारी चोखी सुभान अल्लाह कहंदे हो। पर जिस रसूल ने मां नूं शाना दित्तियां, मैं तैनूं दसां उस रसूल ने बाप नूं कैसियां शाना दित्तियां ने। गड्डी लैके ना तो तुसी गड्डी दे पीछे लिख देंदे हो ये सब मेरी मां की दुआ है। कोठी बना के ते उत्ते लिख दो ये सब मेरी मां की दुआ है। अम्मी ने दुआ की सी ते की अब्बू ने बददुआ की थी? अब्बू भी दुआ ही की सी। अब्बू भी आख्या सी अल्लाह मेरे पुत्र नूं कोठी दे, मेरे पुत्र नूं कार दे। ये दुआ अम्मी ने जी की, अब्बू भी की सी। पर जो तुहाडे लिखण दी बारी आउंदी है फिर सब लिख दिओ सब मेरी मां की दुआ है। अबू तो दिल नूं तकलीफ ते देंदे हो, पर अबू बोलदा नहीं क्योंकि बाप बड़े हौसले वाले होंदे। ओ जेड़ा 15वीं मंजिल ते सऊदी अरब गर्मी च जाके बाबा दिहाड़ी लगांदे ना, वो इस वास्ते दिहाड़ी लगांदा है कि मेरा पुत्र जेड़ा पाकिस्तान मैट्रिक दे पेपर पिया देंदा है, वो एसी वाले ठंडे कमरे च बैठ के पढ़े, मेरे पुत्र नूं किधरे गर्मी ना लगे। ते पुत्र बड़ा होके पूछता अब्बू जी तुसा मेरे लिए कीता की है? तुसा मेरे लिए की कीता है? बाप को फिर हार्ट अटैक हो जाता है। वो कहता पुत्रा तेरे पीछे मैं अपनी जवानी कुर्बान कर छड़ी, मैं जिंदगी परदेसा च गुजार रहा ते तू अज भी पूछना मैं तेरे लिए कीता की है? मां दी बड़ी शान है कि रसूल करीम ने फरमाया अल जन्नतु तहत अक़दामिल उम्महात, फरमाया जन्नत मावां दे कदमां ते लेवे। तुहाडे पिंड दे किसी बंदे दा लाहौर बहरिया टाउन च या डीए विच 10 मरले दा प्लाट होवे ना, 10 मरले दा प्लाट,
لوگ کہندے ہیں بندہ بڑا امیر ہے کروڑا پتی ہے کیوں یہ کول ایڈی وڈی سوسائٹی وچ 10 مرلے دا پلاٹ ہے یہ مطلب ہے جدو کو 10 مرلے دا پلاٹ ہوگی وہ بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے اے زمین تے آسمان کٹھے کریے نا تے جنت دے ایک انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے جنت ماں دے قدمہ تھلے پر جدو بابے دی باری آئی امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر حدیث پاک نقل کی جدو باپ دی باری آئی تو میرے نبی نے فرمایا کہ جنت دے 8 دروازے نے وہ جڑا مین گیٹ ہے نا مین گیٹ حضور نے فرمایا تیرا باپ ہے جنت دے مین گیٹ تو جدر دوڑ کے لوگا گزرنا ہے نا وہ باپ ہے حضور نے فرمایا کہ پاویں دروازہ بند کر لے تے پاویں کھول کے رکھ مرضی تیری ہے ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی سچی دسو جے بوئے بند ہو جائے جتو جنت چ جانا ہے تے پھر جنتیاں کو گدہ ٹپ کے تے نہیں نہ جانا ابو والے بوئے چ گزر کے جانا یہ دروازہ نہ بند کری نہیں تے ماں والی جنت جتھے تو جانا چاہنا ہے وہ جنت دا دروازہ بند ہو گیا تے جنت بھی نہیں تو جا سکنا میری اور تہاڈی جنت ساڈی ماواں کولے پر ساڈی امی دی جنت مڑ ساڈے باپ کولے نبی کریم معراج تو واپس آئے تے حضور نے فرمایا جنت وچ میں زیادہ غریب ویکھ کے آیا تے دوزخ وچ میں زیادہ عورتاں ویکھ کے آیا عرض کی یا رسول اللہ عورتاں کیڑے گناہ دی وجہ تو دوزخ وچ فرمایا اپنے شوہر دی ناشکری دی وجہ تو عید آنی ہے نا تو اپنی بہناں اپنی بیٹیاں نو عید بھیجنی ہے تے جڑی پیکیاں تو عید آنی ہے نا وہ مائی نے پلو نہ بند کے رکھ لانی ہے کیوں میرے بھائی نے میرے ابا جی نے میں نے 2000 روپیہ عید بھیجی ہے وہ سارے محلے نو دسنا ہے پر شوہر دی کمائی 40 سال کھا کے تے آخر تے پتہ کی کریے جدوں آئیاں نا تیرے گھر اگے تو انہوں پتہ ہی ہے کی کہنی ہے جدوں تے تیرے گھر آئیاں ویکھیا کچھ نہیں کھادا کچھ نہیں یعنی 40 سال کمائی کھا کے بھی نہ شکری کر جانی پیکیاں تو 2000 عید ہونی تے سارے محلے نو دسنا ابا جی نے 2000 عید بھیجی حضور نے فرمایا آؤ وجہ جدی وجہ تو عورتاں دوزخ وچ چلیاں گئیاں ایدا مطلب ہے شوہر راضی ہوئے تے بی بی جنت چ جانی ہے شوہر ناراض ہوئے تے بی بی دوزخ چ جانی ہے ایدا مطلب ہے ماں دے قدمہ تھلے اولاد دی جنت ہے پر ماں دی جنت مڑ باپ کولے تے جتھے اپنی جنت ادب کرنا ہے اپنی جنت دی جنت بھی ادب کرے آخر کدے غور کیتا جی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے بابے دے دھوے ایڈی امیر مائی جے قدمہ تھلے جنت او جتیاں بابے دیاں پالش کرے ساری زندگی روٹی ساڑے باپ دی پکاوے ماں ساڑی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے او میں نے سچی دسے پڑھے لکھے ہو وہ جدیاں ماں بھی نوکریاں کرے اس ابے دی کنی کوئی شان ہوئے گی کاری سب جدیاں ماں بھی نوکریاں کرے باپ دی کنی کو شان ہے جدی ماں بھی نوکرانی بن کے رہے تو گرامی قدر حضرات ماں دی بڑیاں شانہ نے پر جدو آئی نا بابے دی واری تے میرے نبی نے فرمایا حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد اتنا بڑا اجتماع تو ہاڑے جو کوئی ایک نوجوان بھی اٹھ کے میں نے کہہ سکتا کہ آسی صاحب میری جیب جو پرچی ہے جدے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے کسے کو گارنٹی کسے کو سرٹیفکیٹ کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے کسے کو کوئی گارنٹی نہیں پر میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے کہ تول کے ناپ کے گن کے تو نہیں دس سکتا کہ میرا رب کنا کو راضی ہے پر ایک پیمانہ میرے نبی دسیا فرمایا جب تیرا سویرے اٹھ کے دل کرے جب میں دیکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے اور باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے فرمایا ابو راضی سمجھ خدا راضی ابو ناراض سمجھ خدا ناراض ہے میری ملت دے نوجوانوں لوگ عمرہ کر جا رہے ہیں اللہ سارے دے نصیباں چ کرے اللہ سانو سحریاں تے افطاریاں مسجد نبی تے حرم کعبہ دیاں عطا کرے اللہ عید مدینہ دی عطا کرے لوگ عمرہ کرن جا رہے حج کرن جا رہے درخواستہ منظور ہو گئیاں لوگ حج دیا تیاریاں کر رہے
جدو حاجی حج کر کے آمن گے نا تے لاہور سیالکوٹ فیصل آباد کسی بھی ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو حج کر آئے ہو حاجی صاحب بن گئے ہو آن لگے سعودی عرب والے تو انہوں کو گارنٹی کارڈ کو سرٹیفکیٹ کو سند دیتی ہے کہ جاؤ حاجی صاحب بڑا اوکھا حج کی تک قبول ہو گیا اتنی گرمی جو تھے حج کرنا میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا حج کر کے جب واپس مکے وال پلٹے نہ سی تے دیکھیا تے میں گلیاں چ لاشاں بکھریاں پئیاں حاجیاں دی کچھ پیاس نال مر گئے کچھ گرمی نال مر گئے لکھاں روپیہ لگا کے گئے اتنے دوڑا لگائیاں پہاڑاں تے گرمی وچ پر آن لگے سعودی عرب والے کوئی گارنٹی نہیں دیتی کہ تہاڈا حج قبول ہو گئے کہنے لگے رب نو پتہ ہے قبول کہ نہیں یہ مطلب ہے کعبے گیا حج کر ہمیں گارنٹی نہیں پر میرے نبی نے ایک گارنٹی دی حضور نے فرمایا کعبے گیا حج ہرے قبول ہوئے کہ نہ ہوئے گارنٹی کوئی نہیں فرمایا آجا محمد کو گارنٹی لے لے سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ بے کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا قبول حج دا ثواب فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے ابو دی زیارت کرے تے ابو دا چہرہ بے کے اودے متھے تیوڑی تے وٹ نہ پوے ابو نو ویکھ کے بس مسکرا دے وے اے نہیں آکھیا ابو دے قدم دباوے ابو نو سلام کرے ابو دا حال پوچھے ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے نہیں اے گلاں بعد دیاں نے فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمرہ دا ثواب لکھ دیندا ہے ادھروں آباد ای کملی والیا جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آباد یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب باروں آباد ای کملی والیا جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے مالک دے گھر کوئی گھٹ ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے تو کدے کر کے ویکھتے صحیح دہاڑی چ 100 حج دے ثواب لے لے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر ابو نو ویکھ کے خوش ہو جایا کر اج او بھی نوجوان نے ماں بلاوے بول دے ہی نہیں ابو بلاوے تیرا برا بول دے نے اج ماما روندیاں تے باپ کرلاندے اس ویلے میرا کلیجہ پھٹ دے جدوں وڈیریاں مائیاں آ کے کہندی آسی صاحب مینوں تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاندا نہیں ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آئے تے انج گوری پا کے ابو ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میری ملت نوجوانوں اور میں تانوں باپ دی شان سناواں کہ رسول کریم نے باپ نو کیسی عظمت عطا کیتیاں اللہ فرمایا اذ اخذنا میثاق بنی اسرائیل فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا عبادت اللہ دی کرو تے اپنے ماں باپ تے احسان کریو ادا مطلب ہے کہ بنی اسرائیل کو بھی آ وعدہ لیا جڑا اللہ نے ساڈے کو لیا نوجوانوں آؤ میں تانوں ایک بنی اسرائیل دی گل سناواں جنہاں باپ دا احترام کیتا اللہ کیسیاں شاناں عطا کیتیاں اللہ نے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑدا جا رہا توجہ ہے جی ایک باری بولو گے سبحان اللہ میں تقریر تہاڈی مرضی دی تانوں سنا کے جاواں گا بس سبحان اللہ میری مرضی دی آکھیا جائے ویسے ایک گل ہے بھائی بہادر پوریو میں تہاڈے پنڈ ویکھیا آوندے کہ تہاڈے پنڈ سلوک بڑا ماشاءاللہ بھائی کیونکہ میں جنی واری آکھیا نا سبحان اللہ کو ایک واری اگلے بول دے نے تے ایک واری پچھلے بول دے نے اے انہاں دا ساہ کڈاندے نے او انہاں دا ساہ کڈاندے نے تو میں تانوں لڑان نہیں آیا اللہ تہاڈا سلوک سلامت رکھے میں سلوک نال سبحان اللہ بول کے وکھاؤ بھائی ہاتھ چکو میں پتہ لگے میں جھومدے جاگ دے نبی پاک دے نوکر چ بیٹھا اج میرا دل کردا فرشتے چھک چھک کے کھوتیاں کلام ول ویکھن کتھے نبی دے غلام بیٹھے نے تے کتھے سبحان اللہ پیا کے جاندے نے اللہ دے نبی دا تخت ہوا چڑدا جا رہا نیچے سمندر سی سمندر چ لہراں اٹھیاں ہوا نو حکم دیتا میرا تخت زمین تے اتار سمندر دے کنارے تخت اتریا اللہ دے نبی نے ایک جن نو حکم دیتا کہ اے جن چھلانگ مار تے سمندر دی تہہ چ ویکھ کے آ اے لہراں اتنیاں بلند کیوں ہو رہی ہیں جن نے چھلانگ لگائی تے آ کے عرض کیتی نبی اللہ جتھوں لہراں پیاں اٹھدیاں نا اوتھے جان دی میری ضرورت کوئی نہیں اس سمندر دے وچ کئی میل دور پانی دے اندر او جگہ
میں اتنے نہیں پہنچ سکتا. اللہ دے نبی نے اس طرح کر کے اپنے لشکر وال چھاتی ماری تے اپنے وزیر حضرت آصف بن برخیہ ہے بھی انسان ہے ولی جد کل اسم اعظم سے آپ نے انہوں کو حکمن اشارہ کیتا کہ چھلانگ مار. انہیں چھلانگ مار دیتی. انہیں اے نہیں عرض کیتی نبی اللہ جیسے جنہ دا سردار ڈوب کے مر چلے سی میں تے انسان ہاں میں کدھر ڈوب کے نہ مر جاؤں. پر جدو مرشدہ نے اشارہ کیتا نا انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے انہیں چھلانگ مار دیتی. اے دریائے جہلم کشتی پہ پار کرے تے کشتی چ 3 بابے بیٹھے. پہلا بابا کون ہے؟ تاجدار چورا شریف میرا مرشد خانہ 72 گدیاں دا پیر خانہ تے لکھاں مریداں دا پیر آل رسول نسل رسول خون بطول حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ تاجدار چورا شریف. ایک آپ بیٹھے کشتی چ دوسرا آپ دے خادم بابلی شریف گجرات دے تاجدار حضرت خواجہ غلام محی الدین صاحب چورا شریف دے خلفاء چوں نے آپ بیٹھے. تیسرا بابا جی دا خادم سی اکھاں تو نبینا سی او دا نام سی حافظ مہردین. کشتی جدو دریائے جہلم دے درمیان چ گئی نا تو بابا مہردین کہنے لگا حضور اے دریا کنہ کو ڈونگا ہوندا ہے. بابا جی فرمان لگے حافظہ آپ ہی چھال مار کے دیکھ لیں کنہ کو ڈونگا ہوندا ہے. وہ حافظ جیوں نے حافظ نے نا تاؤ ویکھیا نہ تاؤ اکھاں تو نبینا پر انہیں پانی کی چھال مار دیتی. حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے رون لگ پہ. بابا جی حضور فرماندے نے رونا کیوں؟ عرض کی حضور تواڈی آنکھیں نے چھال مار دیتی ہے تو انہوں تیرنا کوئی نہیں جاؤندا اکھاں تو نبینا ڈب کے مر جائے گا. بابا جی تاجدار چورا شریف مسکرا کے فرماندے نے جدی آنکھیں چھال ماری انہیں کوئی ڈبن دینا. فرمایا جدی آنکھیں چھال ماری انہیں کوئی ڈبن دینا. کشتی کنارے لگی تے حافظ مہردین سکم سکا کنارے کھلوتا. خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے قریب جا کے فرماتے ہیں حافظہ اوے اکھاں تو نبینا ہے اوے انیاں تینوں تے تیرنا بھی نہیں آوندا تے تیرا لوں بھی گلا نہیں ہویا اے پار کیویں لنگے ہیں؟ حافظ مہردین کہنے لگا عملہ والے آئے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے تے عملے بوتے کھان دے غلام فرید آؤ اٹھ بن نہیں دین دے اندے کامل پیر جناں دے اے غلام فرید آؤ اٹھ بن نہیں دین دے اندے کامل پیر جناں دے. غلام فریدہ ڈبن نہیں دے دے ہوندے کامل پیر جناں دے. اے میں نے کسی نوجوان نے پرچی بھیجی کہ بھی سنا دیو تساں دیکھیں جی یہ کہنے نے سنا دیو تے ریلیٹڈ گل دے سنا دیو. اے بابا جی تاجدار چورا شریف دے قریب ایک گاؤں تے اتھے تبلیغی دورے تے گئے تے عصر دی نماز دا ویلا. بابا جی نے نا معراج شریف دا مہینہ سی تے معراج شریف تے تقریر کیتی تے پنڈ دے مولوی صاحب سانو معراج شریف نو نہیں سن منگدے معجزہ معراج دا انکار کر دے سن. وہ مولوی صاحب آ کے بابا جی نو کہنے لگے بابا جی اے تساں معراج شریف تے تقریر کیتی تے نبی پاک آسمانہ تو پار کے میں گزر گئے. ادھر عصر دی اذان دا ویلا تھی. بابا جی نے فرمایا اذان پڑھو تے نماز پڑھ کے جواب دینے ہاں. سامنے دریائے اٹک پہ چل دے
تے بابا جی نماز پڑھان لگے تے آپ نے فرمایا اگے بابا جی نماز خود نہیں سن پڑھان دے کسی عالم دین نو کہنا تسی نماز پڑھاؤ میں مگر اس دن فرمایا میں آپ نماز پڑھاواں گا مصلی تے کھلو گے تے او مولوی صاحب نے آکھیا مولوی جی تسی میرے پیچھے کھلو کے نماز پڑھیو تے نماز اج ذرا دھیان نال پڑھیو وہ جدو اثر دی نماز شروع ہوئی نا تے بابا جی نے اثر دی نماز پڑھائی پر جڑے پیچھے مقتدی سن وہ کہندے نے اسی دیکھ کے حیران ہو گئے جدو سلام پھیریا سی نا تے جدو نماز شروع کیتی سی ادو دریائے اٹک سامنے پہ چلدا سی جدو سلام پھیریا تے دریائے اٹک پیچھے پہ چلدا سی مولوی جی اٹھ کے کھلو گئے تے آپ نے فرمایا مولوی جی پتہ لگا جے نماز دے وچ دریا کیویں پار کر گئے ہو انہاں کہا سرکار مینوں تے پتہ نہیں لگا دریا پار بھی ہو گئے فرمایا تینوں دریا دے پار جان دا پتہ نہیں لگیا محمد دے پار جان دا کیویں پتہ لگ سکتا ہے کہ کملی والے کیویں پار گئے سن غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جنا دے حضرت سلیمان علیہ السلام نے آصف بن برخیہ نو اشارہ کیتا کہ دریا چ چھلانگ مار انہیں سمندر چ چھلانگ لگائی نا تے باہر آ کے عرض کیتی حضور میں ویکھ کے آیا کہ سمندر دی تہہ دے اندر ایک موتی دا محل ہے اکو موتی سفید رنگ دے محل بنے یہ لہراں اس محل چ اٹھ رہی ہیں علامہ صفوری رحمت اللہ علیہ نے لکھیا حضرت محدث ابن جوزی نے بھی لکھیا کہ آپ نے فرمایا کہ جنات نو نال لے کے جا تے او موتی دا محل سمندر چو نکال کے لے آؤ جدو سمندر چو نکال کے لے آئے تے اللہ دے نبی سلیمان نے عرض کی تھی یا اللہ ادھا در دروازہ کھول ادھے ٹکڑے کر میں دیکھا اندر کی یہ میں تیری قدرت دا نظارہ کرنا چاہنا اللہ دے نبی نے جدو عرض کی تھی تو اس موتی دے دو ٹکڑے ہو گئے اللہ دے نبی سلیمان علیہ السلام محل دے اندر گئے دیکھا تے ایک نوجوان اندر بیٹھ کے تسبیح پہ پڑھ دے آپ دے قریب جا کے فرمان لگے السلام علیکم کہنے لگا سلیمان وعلیکم السلام آپ فرماتے نے تینوں میرا نام کنے دسے کہنے لگا جیڑا توانوں میرے کل بھیج سکتا ہے میں نے توڑا نام نہیں دس سکتا آپ دے قریب بیٹھ کے فرمایا تو قدوں دا ہے عمر کنی کہنے لگا ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کیتا تے تقریباً 2000 سال دی عمر بن گئی فرمایا اے موتی دے محل چ کیویں پہنچے ہیں سنو کہنے لگا نبی اللہ جدو میں جوان ہویا تے ماں پہ بیمار ہو گئے میں اپنی ماں تے اپنے باپ دی خدمت شروع کر دی جدو ماں وڈیری ہو گئی تے ماں دا آخری ویلا آیا تے میری امی نے آکھیا پترا ذرا گل سن میرے سینے تے لیٹ میں جاندی باری اپنے رب نال 2 گلاں کرنیاں حضور میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری امی نے ہاتھ چکے عرض کی تھی یا اللہ میرے پتر میری بڑی خدمت کی تھی میں پتر تے راضی چلی پر آخری ویلے دعا کرنی ہے کہ میں ماں تے میرا دل کردا ہے میرا پتر قیامت نو دوزخ چ نہ سڑے تے میں راضی ہو کے دعا کرنی ہے میرے پتر نو ساری زندگی اپنی عبادت دی توفیق دے میرا بیٹا تیری عبادت کرے انہوں دوزخی نہ بنانا از کی تیلہ جپال میری ماں نے ایک دعا دی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی دعا کریا کرو مرنا تے سارے ہمیں پر ماں نہ مرے کسی دی ماں نہ مرے میں تے جا کسی اس کو پوچھو جی دی ماں ٹور گئی انہیں عرض کی تھی جدو لجپال میری ماں ٹور گئی نا تے میں اپنے باپ دی خدمت شروع کر دی جدو باپ دا آخری ویلا آیا نا تے باپ نے بھی آکھیا پتر آ میرے سینے لگ میں رب نہ 2 گلاں کرنیاں ہیں میں باپ دے سینے تے لیٹ گیا تے باپ نے بھی عرض کی تھی یا اللہ دی ماں بھی راضی گئی تے میں بھی راضی چلے ہاں تے یا اللہ دی ماں نے دعا دیتی سی ایک دعا میں بھی دے چلے ہاں ماں نے دعا کی سی عبادت دی توفیق دے میں دوزخ چ نہ سڑے تے میں دعا یہ دینا انہوں عبادت دی توفیق اوتھے دے میں جتھے شیطان بھی نہ پہنچ سکے انہوں شیطان دے شر تو محفوظ رکھیں جتھے شیطان دی جا نہ ہوئے اوتھے میرے پتر نو عبادت دی توفیق دے میں عرض کی تھی ماں بھی چلے گئی تے باپ بھی چلا گیا آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دلنے پاؤ پجناؤں دے ایک پیارے آئے پچھڑنے کون ربے مڑ تھوڑا سور گاؤں دا
ایک روگ محمد کہ جس جانا بچھوڑا تئی سورگا دا ایک روگ محمد کہ جس جانا بچھوڑا اے تر گنے دلدار دلاں دے پتنو چکے محرام اجڑی بستی نظری آوے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں عرض کی دل جب پالا میری ماں بھی ٹر گئی میرا باپ بھی ٹر گیا ایک دن میں سمندر دے کنارے سیر پیا کردا سا اے موتی دا محل ویکھیا میں دے اندر چلا گیا او دن گیا اج دا آیا مینوں نہیں پتا میں زمین تے بسنا کہ آسمان تے بسنا اللہ دے نبی پھڑ کے سینے لا لیا فرمایا نوجوان بڑے نصیباں والا ہے تینوں ماں بھی دعا بھی لگ گئی تینوں باپ دی دعا بھی لگ گئی اللہ نے تینوں تھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنات دا سردار بھی نہیں جا سکیا فرمایا سمندر دیاں تیواں چ بسنا ہے دس تینوں کدے گوتا نہیں لگیا کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا رو کے کہن لگا نبی اللہ آپ ہی کہندے ہو ماپیاں دیاں دعاواں لگ گئیاں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں لگ جان اوتھے تے چڑھے پانی بھی لپ جاندے